سفارشی ڈی جی پی آر نبیلہ غضنفر اپنے خلاف ہون والیاں انکوائریاں توں ڈری ملک چھڈ کے نسن دیاں تیاریاں کر رہی اے۔ اوتھے ہی ڈی جی پی آر دے ریکارڈ وچ وی ردو بدل کرن دیاں خبراں مل رہیاں نیں۔ اطلاعات دے مطابق تعلقات عامہ ملتان دے دفتر چوں سرکاری کمپیوٹر تے الیکٹرانکس ڈیوائس غائب کروا دتیاں گئیاں نیں۔ ایہہ ریکارڈ we غائب ہوئے گا اور ہجے ہور وی بڑا کجھ ہونا وا اور ہو وی رہیا وا، شروع ہو گیا ایہہ سلسلہ۔ لاہور آفس دے وچ اشتہارات توں لے کے جیہڑے، خاص طور تے جیہڑا میٹرو دا، ایہہ تے ملتان دے ریکارڈ دی تسیں گل کر رہے ہو، لاہور دے وچ میٹرو پراجیکٹ دا زیادہ تر ریکارڈ ایتھے ہی سیگا۔ ایہہ اگے تے اگاں لگدیاں سی، ہن ایہہ افسر ایہہ کر رہے نیں کہ ریکارڈ غائب کرو اور اس توں بعد چھٹی لوو تے باہرلے ملک نس جاؤ۔ اوہناں دی ریٹائرمنٹ اک اک سال رہ رہی، اک اک سال، 1 سال 6-6 مہینے دی چھٹی اپلائی کر رہے نیں، 4-4 مہینے دی چھٹی اپلائی کر رہے نیں، یعنی فل پیکج انجوائے کردے نیں، وڈی افسری لیندے نیں، وڈی افسری دا اوہدے مزے لین توں بعد، کرپشن کرن توں بعد تسیں جناب نس جاؤ۔ حکومت آئی پتہ احتساب ہو رہیا اور این پی اے نوں چونکہ پتہ سیگا، این پی اے نوں اس چیز دا پتہ سیگا، این پی اے اسے واسطے پہلے ہی کورٹ دے وچ چلے گئی سی۔ سفارشی نبیلہ غضنفر دے خلاف این پی اے نے ہائی کورٹ چ رٹ دائر کیتی ہوئی اے کہ موصوفہ نوں شہباز حکومت نے قانون تے ضابطے نظر انداز کر کے سفارشی بنیاداں اتے اہم پوسٹ دتی۔ سفارشی نبیلہ نے نواز لیگ دی انتخابی مہم چلاؤن لئی اشتہاراں نوں بطور ہتھیار استعمال کیتا۔ اس دے وچ کوئی دو رائے نہیں کہ بی بی نے اشتہارات نوں خالص تر الیکشن کمپین واسطے استعمال کیتا۔ اخبارات، خاص طور تے جیہڑے ریجنل اخبارات سیگے، اوہناں نوں مجبور کر دتا گیا کہ تسیں نواز لیگ دی کمپین کرو، اگر کمپین کرو گے تہانوں اشتہار دیاں گے، ورنہ نہیں دیاں گے۔ اس توں بعد جدوں دیکھیا کہ کوئی اگر اخبار، جس طرح آن ریکارڈ ہے، بھلیکھا اخبار ہے، ہور کئی اخبار نیں ساڈے دوستاں دے، این پی اے دے ممبران دے اخبار، اگر اوہناں نے سٹینڈ کر دتا، سٹینڈ کر گئے، اوہناں نے کہیا جی اسیں نہیں کراں گے، خبر لگے گی تے میرٹ تے لگے گی، اوہ چاہے نواز لیگ دی ہے، اوہ چاہے تحریک انصاف دی ہے۔ اودوں ایہناں نے اک ہور پینترا اپنایا اور اوہ اینا زیادہ سی کہ ساڈا معاشی استحصال، یعنی ساڈی روزی روٹی اخباری کارکناں دی بڑی مشکل ہو گئی، سانوں تنخواہاں دینیاں بڑیاں اوکھیاں ہو گئیاں کہ ایہناں نے جیہڑے اشتہارات لگے ہوئے سی پرانے، اوہناں دیاں جیہڑیاں ایجنسیاں ول ادائیگیاں سیگیاں ساڈیاں پینڈنگ پئیاں سیگیاں، ایجنسیاں دے اشتہارات دے پیسے لینے سیگے، ایہناں نے اوہناں اخباراں نوں جنہاں نے ایہناں دی گل نہیں منی، اوہناں دیاں پیمنٹس رکوا دتیاں۔ ہن جد سفارشی نبیلہ دے خلاف انکوائریاں تے لٹ مار دا حساب شروع ہون والا اے، اوہ اڑن چھو ہون دی تیاری کر رہی اے۔ محب وطن حلقیاں دا کہنا اے کہ نبیلہ غضنفر دے فرار دی کوشش ناکام بنائی جائے تے D G P are the record نام نہاد چوری یا ضائع ہون توں بچایا جائے۔